اللہ تیسرے بندے نو بلان گے بھائی میاں یہ کیڑا بندہ ہے اینو مجاہد کہتے نے اللہ فرمان کے ہاں مجاہد ذرا دسنا میں تینو جوانی دیتی سی دسنا جوانی نو کتے خرچ کر کے آیا ہے میں تینو زندگی دیتی سی دسنا زندگی نو کتے صرف کر کے آیا ہے اے مجاہد بول کے کہے گا اے میرے رب کریم تو مینوں جوانی دیتی سی میں جوانی نو تیرے رستے چ سوا کر کے آ گیا ہاں اللہ تیری رضا دی گردن کٹا کے آ گیا ہاں اللہ تیرے رستے چ شہید ہو کے آ گیا ہاں اللہ فرمان کے اے بھی جھوٹ بولدا ہے تو تے جان دا نذرانہ اس نے پیش کیتا سی تاکہ لوگ تینوں شہید کہتے رہن تو تے اپنی جاناں دے نذرانے اس نے پیش کیتے سی تاکہ لوگاں دیاں زباناں تے تیرے لیے بہادر دے لفظ ہون تو تے اس نے جان دا نذرانہ پیش کیتا تاکہ لوگ تیری تعریف کرتے رہن اللہ فرمان کے اینو بھی نشانی تے والا تو پکڑو اینو بھی جہنم دے اندر سٹ دتا جاوے میرے دی سرزمین